بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم آلا اے۔ ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. تے لوکاں وچوں کجھ اوہ نیں جیہڑے اللہ دے غیر ہستیاں نوں ہم پلہ بناؤندے نیں، اوہناں نال اللہ دی چاہت ورگی چاہت کردے نیں۔ تے جیہڑے ایمان لے آئے، اوہ اللہ دی چاہت اچ کتے ودھ نیں۔ تے جنہاں لوکاں ظلم کیتا، کتے اوہ ویکھ لین، جدوں اوہ عذاب ویکھن گے تاں جان لین گے، واقعی ساری دی ساری طاقت اللہ دی اے، تے واقعی اللہ ڈاڈھے عذاب آلا اے۔ إذ تبوأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. جدوں اوہ پیشوا جنہاں دی پیروی کیتی گئی، اوہناں توں جیہڑے پچھے لگے، بیزاری ظاہر کرن گے، تے اوہ دوویں عذاب ویکھ لین گے، تے اوہناں دے آپس دے رشتے ٹٹ جان گے۔ وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. تے جیہڑے پچھے لگے، اوہ کہن گے، کتے واقعی سانوں مڑ کے اک واری جانا ہووے، تاں اسیں اوہناں توں ایویں ای بیزار ہوواں گے، جیویں اوہ ساڈے کولوں بیزار ہو گئے نیں۔ ایسے طرح اللہ اوہناں دے عملاں نوں اوہناں تے حسرتاں بنا کے دکھائے گا، تے اوہ اگ وچوں کدے نہیں نکلن گے۔ يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. لوکو، تسی زمین اچ اوہناں شیواں وچوں کھاؤ جیہڑیاں پاکیزہ حلال نیں، تے تسی شیطان دے کھرے پچھے نہ ٹرو، بے شک اوہ تہاڈا کھلا دشمن اے۔ إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. اوہ تے تہانوں بس برائی تے بے حیائی دا حکم دیندا اے، نالے پئی تسی اللہ دے ذمے اوہ گلاں جوڑو جیہڑیاں تسی نہیں جاندے۔